متی رسول دی راہیں لکھی گئی ساڈے خداوند یسوع مسیح دی انجیل، اوہدا 7 ادھیائے، اوہدی پہلی پنکتی توں لے کے چھیویں پنکتی تک۔ دوسریاں تے الزام نہ لاؤ۔ الزام نہ لاؤ، بھئی تہاڈے اتے الزام نہ لگے۔ کیوں جو جیویں تسی الزام لاندے او، تہاڈے اتے وی الزام لگن گے۔ تے جس ناپ نال تسی ناپدے او، اوسے نال تہاڈے لئی ناپیا جاوے گا۔ تے اوس ککھ نوں جیہڑا تیرے بھرا دی اکھ وچ اے، توں کیوں ویکھنا ایں؟ تے اوس شتیر ول جیہڑی تیری اپنی اکھ وچ اے، دھیان نہیں کردا؟ یا توں کیہڑے منہ نال اپنے بھرا نوں آکھیں گا، لیا تیری اکھ وچوں ککھ کڈھاں، تے ویکھ، تیری اپنی اکھ وچ شتیر اے۔ اے مکارا، پہلاں اس شتیر نوں اپنی اکھوں کڈھ لے، تے تد چنگی طرح ویکھ کے توں اپنے بھرا دی اکھوں اوس ککھ نوں کڈھ سکیں گا۔ پاک شے کتیاں نوں نہ دیو، تے نہ اپنیاں موتیاں نوں سوراں اگے سٹو۔ اجیہا نہ ہوئے بھئی اوہ اوہناں نوں پیراں ہیٹھ لتاڑن تے مڑ کے تہانوں پاڑ سٹن۔ آمین۔